في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو یہ قصہ مختصر نہایت ہی واجب الاحترام میرے بزرگوں، بھائیوں اور دوستوں، اللہ کریم احکم الحاکمین وحدہ لا شریک ذات دی پاک کتاب دے وچوں ایک آیت کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ پاک دی بارگاہ وچ دعا ہے کہ اللہ پاک آپ حضرات نوں اور مینوں سب نوں قرآن پاک پڑھن دی اور عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ کریم سانوں سارا نوں نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی سچی پکی محبت نصیب فرمائے اور حضور پاک علیہ السلام دے نقش قدم تے چل کے اللہ پاک زندگی گزارنے دی توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین بجاہ النبی الامین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ حضرت محترم، آج دی یہ محفل ایصال ثواب دی محفل ہے۔ محترم بھائی جناب مقبول احمد صاحب ڈکو، انہوں نے اپنے مرحوم بھائی محترم فوجی ظہور احمد صاحب رحمۃ اللہ تعالی علیہ انہوں نے ایصال ثواب دے واسطے سجائیے۔ اللہ پاک دی بارگاہ وچ دعا ہے کہ اللہ کریم اس محفل پاک نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے اور اس محفل پاک دی برکت دے نال اللہ کریم ساڈے مرحوم شہید بھائی ظہور احمد صاحب رحمۃ اللہ تعالی علیہ انہوں دے درجات اللہ پاک بلند فرمائے اور تمام اہل خانہ نو اللہ پاک صبر جمیل عطا فرمائے۔ ساڈے پیارے بھائی محترم جناب مقبول احمد صاحب جنہوں نے اپنے گھر خوبصورت پیاری محفل سجائیے، اللہ پاک اس ذکر کی برکت دے نال خوبصورت محفل کی برکت دے نال محترم بھائی مقبول احمد صاحب جنہوں دے رزق دے اندر، کاروبار دے اندر، معاملات دے اندر اللہ پاک برکت عطا فرمائے۔ جتنے بزرگ بھائی آپ تشریف لے کے آئے میں حاضر ہاں، اللہ پاک سب دیاں نیک جائز دلی حاجتاں پوریاں فرمائے۔ کوئی بیمار ہے تو اللہ پاک بیماری دور فرمائے، کوئی پریشان آل ہے اللہ پاک پریشانیاں دور فرمائے۔ حضرت آدم علیہ السلام تو لے کے آج تک جتنے بھی مسلمان فوت ہو چکے ہیں اللہ پاک سب دی بخشش و مغفرت فرمائے۔ پوری کائنات دے مسلمانوں دی اللہ پاک خیر فرمائے، ملک پاکستان دی اللہ پاک حفاظت فرمائے۔ اللہ کریم سارے فوجی بھراواں نوں اللہ پاک
ہور جوانیاں سلامتی والیاں عطا فرمائے، ملک دے نال زیادہ پیار محبت دی اللہ پاک توفیق عطا فرمائے، آمین ثم آمین بجاہ النبی الامین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ حضرات محترم، آج دی اس محفل دے واسطے میرے برادر اکبر حضرت مولانا قاری محمد منشا صاحب دامت برکاتہم العالیہ، آپ نے حکم فرمایا، میں اس کے بعد حاضر ہوں۔ جس طرح آپ نے حکم فرمایا، پہلے بھی آپ سن چکے ہو کہ 10 بجے ختم شریف پڑھنا ہے، تو جی میں نے حکم 9 تو 10 تو تقریر کرنی، میں 3 منٹ 9 تو پہلے حاضر ہو گیا۔ ہر بندے کا زندگی گزارن کا اپنا طریقہ ہوتا ہے۔ تقریباً کوئی 25 سال ہو گئے میں ڈیوٹی کردے ہاں، تو بڑی ہی کوشش کری دی ہے کہ میری وجہ تو کسی کو پریشانی نہ پڑے، جو ٹائم ہوئے وقت کے مطابق ہی حاضری دینی دی ہے۔ تو اکثر ہوں میرے نال ایویں ہوتا ہے جی ہوتا ہے، تو اگر نال ہی کوئی پروگرام نہ ہوئے تو پھر نہیں پریشانی بنتی، لیکن اگر کوئی بالکل ہی تھوڑی دیر کے بعد پروگرام ہوئے تو پھر پریشانی بنتی۔ ہوں 11 بجے کا میں ٹائم دیتا ہے، جی تاریخ ہے، قربانی بالکل قریب ہے۔ کچھ مکا قربانی کے مسائل تے کچھ فضائل چارج کر سا، پر ہوں جہاں ہو گیا اللہ کے سپورٹ دیکھو والی سارے آپ کو سبحان اللہ سبحان اللہ۔ توجہ تسی میرے وال کرو، میرے تے تواڈے پیارے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے ایک صحابی حضرت عبداللہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ماں دے والد محترم، یہ حضرت عبداللہ ہوئے غزوہ احد دے اندر شہید، تے جد حضرت عبداللہ غزوہ احد دے اندر شہید ہو گئے، دنیا تو پردہ فرما گئے، کچھ دن بعد نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ وچ حاضر ہوئے حضرت عبداللہ دے بیٹے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہما۔ یہ حضرت جابر ڈاڈے پریشان ہے، غمگین ہے۔ حضور پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے جابر ڈاڈا غمگین ہے، پریشان ہے، خیر ہے؟ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، آپ جانتے ہو کہ میرے والد صاحب غزوہ احد دے اندر شہید ہو گئے، تے میرے باپ جدو شہید ہوئے تو میرے والد صاحب نے قرضہ بھی تو دینا ہے، اور میرے کافی سارے بہن بھائی نے جنہ دیاں ساریاں ذمہ داریاں ہن میں ہی پوریاں کرنی ہیں۔ تے پیارے نبی میرا کوئی تجربہ ہی کوئی نہیں کام کراندا، والد صاحب زندہ ہے تے میں تو موجاں کردا، کوئی کاروبار دا میری تجربہ ہی کوئی نہیں۔ یکدم سارا بوجھ ہی میرے تے آ گیا، قرضہ بھی دیونا ہے، نال بہنا بھائیاں دا سارے معاملات بھی میں حل کرنے ہیں، تے باپ دی جدائی دا غم بھی ڈاڈا ہے، میں کیوں نہ غمگین ہوا؟ تے پتہ حضور پاک علیہ السلام نے کیا فرمایا؟ میرے تے تواڈے پیارے نبی علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے جابر ٹھیک ہے تو غمگین ہے، پر جابر میں محمد تیرے باپ دے بارے تینوں ایو جی گل نہ دساں جیڑی گل سن کے تیرے سارے غم بھی دور ہو جاویں۔ سبحان اللہ۔ جی عرض کیتی جی پیارے نبی ضرور ارشاد فرماؤ۔ مشکات شریف کے اندر میں حدیث پاک پڑھی ہے، الحمدللہ نہ گناہ گار اکھاں دے نال کئی بار زیارت ہوئی کیتی پڑھی بھی ہے۔ حضور پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اے جابر اللہ تعالیٰ نے تیرے باپ تے کرم فرمایا تے مہربانی فرمائی ہے، جدو بھی کوئی بندہ اللہ پاک دی راہ وچ آدھی جان دے دیتا ہے، جدو بھی کوئی بندہ اللہ پاک دی بارگاہ وچوں شہادت دا رتبہ حاصل کرتا ہے، اللہ کریم ہر شہید دے نال کلام فرماندا ہے۔ جو بھی شہید ہوتا ہے اللہ پاک کو دے نال کلام فرماندا ہے۔ شہید ہون تو بعد اللہ تعالیٰ دا کلام سندا ہے، پر حضور پاک علیہ السلام نے بیان فرمایا کہ اے جابر اللہ تعالیٰ ہر شہید دے نال کلام دے فرماندا ہے، پر اللہ تعالیٰ نے اج تک کسے شہید نو اپنا دیدار نہیں عطا فرمایا۔ کلام رب العالمین ضرور ارشاد فرماندا ہے شہداء دے نال، پر اللہ تعالیٰ نے کسی نو آج تک اپنا دیدار نہیں عطا فرمایا۔ اے جابر تیرا باپ خوش نصیب ہے کہ جو شہید جد ہویا ہے اللہ کریم نے تیرے باپ دے نال کلام بھی فرمایا ہے، اللہ سونے نے تیرے باپ کو اپنا دیدار بھی عطا فرمایا۔ سبحان اللہ۔ اور یاد رکھنا اس دنیاوی زندگی دے اندر پوری کائنات دے اندر 1,24,000 یا کم و بیش انبیاء علیہ السلام دے وچوں ایک کوئی ذات ہے سیدنا حضرت موسیٰ علیہ السلام دی کہ جنہ دنال اللہ تعالیٰ نے بغیر کسی واسطے دے کلام فرمایا۔ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ تعالیٰ دا کلام سنیا
اور اس پوری کائنات دے اندر باقی جہدے نال بھی اللہ پاک کلام فرماوے فرشتیاں دے ذریعے دے واسطے نال کلام فرماتا ہے۔ ایک حضرت موسیٰ علیہ السلام دے نال اللہ پاک نے بلا واسطہ کلام فرمایا اور پوری کائنات دے وچوں 1,24,000 یا کم و بیش انبیاء علیہ السلام دے وچوں ایک کوئی ذات ہے میرے دے تواڈے پیارے نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی کہ جنہ تے اللہ پاک نے کرم فرمایا تے مہربانی فرمائی کہ اے دنیاوی زندگی دے اندر اللہ پاک نے ساڈے پیارے نبی محمد کریم علیہ السلام دے نال کلام بھی فرمایا ہے اور حالات بیداری وچ رب نے سونے نے ساڈے مدنی کریم نو اپنا دیدار بھی عطا فرمایا ہے۔ سبحان اللہ۔ دنیاوی زندگی دے اندر ساڈے حضور علیہ السلام کو علاوہ کسے نے بھی اللہ پاک دا دیدار حالات بیداری وچ نہیں کیتا۔ اے میں شہادت تو بعد کی بات عرض کر رہی ہوں۔ حضور پاک نے فرمایا کہ اے جابر اللہ کریم نے تیرے باپ دے نال کلام بھی فرمایا اور اللہ تعالیٰ نے تیرے باپ نو اپنا دیدار بھی عطا فرمایا تے اللہ کریم نے نال تیرے باپ نو فرمایا کہ اے عبداللہ تو میری راہ وچ اپنی جان کیتی ہے قربان، ہن کر سوال جو تو سوال کرے گا میں تیرا رب تینوں عطا فرماواں گا۔ تے اے جابر تیرے باپ نے اللہ پاک دی بارگاہ عرض کیتی سی یا اللہ پاک پھر کرم فرما تے مہربانی فرما مینوں واپس دنیا وچ بھیج، اوے میدان جہاد ہوے تتی زمین ہوے سامنے بے ایمان کافر ہون تے یا اللہ کریم میں تیری رضا دی خاطر تیرے دشمناں دے نال لڑدیاں اپنی جان دا نذرانہ پیش کر چھڈا کیونکہ جیڑا مزہ یا اللہ پاک تیری راہ وچ گردن کٹان دے ویلے آیا ہور کسے تھان دے آیا ہی کوئی۔ تھوڑی جی اگر فرماؤ توجہ تے نبی کریم علیہ السلام تے اس دھرتی تے جلوہ فرما ہے۔ حضور پاک علیہ السلام اس دنیا دے وچ تشریف فرما تے حضرت جابر دے والد محترم سیدنا حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ تے جو اللہ پاک نے کرم تے مہربانی فرمائی، جو اللہ کریم نے آپ کو جنت وچ مرتبہ تے مقام عطا فرمایا، جو رب دی طرفوں مہربانیاں ہوئیاں، اللہ پاک نے جو پیارے جابر دے ابے دے نال کلام فرمایا، تے اگلے جہان دی بات ہے نا، اس جہان دی بات تے کوئی نہیں، اے تے اگلے جہان دی گل ہے، پر اللہ پاک نے ساڈے پیارے نبی علیہ السلام تے مہربانی فرمائی ہے، کرم فرمایا ہے۔ پیارے مدنی کریم علیہ السلام اس دنیا دے وچ جلوہ فرما ہو کے خبراں اگلے جہان دیاں دیندے نے کہ سرکار اگر اس دنیا تو پردہ فرما کے اپنی قبر عطر میں تشریف فرما دے تے سرکار قبر وچ جلوہ فرما کے دنیا والیاں دے نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ رسالہ، نعرہ حاضری یا سعید بلاد النبی۔ چلو توجہ میرے وال ٹائم تھوڑا ہے۔ حضور پاک علیہ السلام دے ایک صحابی حضرت حارثہ، توجہ میرے وال، نام ہے لطیفہ سنانا ہے، نام ہے شعر سنانا ہے، سونے نبی دیاں سونیاں حدیثاں تے رب دا قرآن، بس توجہ میرے وال۔ حضور پاک دے ایک صحابی نے حضرت حارثہ رضی اللہ تعالیٰ عنہ اے غزوہ بدر شہید ہوئے سن تے جنگ اجے شروع نہیں ہوئی سی، حضرت حارثہ پہلے ہی شہید ہو گئے سن، کوئی غیبانہ تیر لگیا سی۔ غزوہ بدر تو بعد حضرت حارثہ دی والدہ محترمہ رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ السلام دی بارگاہ چ آئیاں تے آگے کردیاں سوال پیارے نبی مہربانی فرماؤ کرم فرماؤ میرا پتر حارثہ ہویا غزوہ بدر دے اندر شہید ہے، او ساڈے کول جدائیاں پا گیا تے پیارے نبی آپ کرم فرماؤ تے مہربانی فرماؤ مینوں دیو خبر میرا پتر جنت تے یا میرا پتر دوزخ وچ ہے، اے مینوں بیان فرما مینوں دسو میرا پتر حارثہ جنت وچ ہے یا میرا بیٹا حارثہ دوزخ وچ ہے؟ یار اے سوال تے بندہ اودے کول ہی جا کے پوچھدا ہے نا جنوں پتہ ہوے کون جنت وچ گیا کون دوزخ وچ گیا۔ پھر صحابہ کرام رضی اللہ تعالی عنہ مجمعین دا اس قسم دے سوال حضور دی بارگاہ چ آ کے کرنا اس بات دی دلیل ہے کہ میرے مدنی کریم دے یار صاحب دا اے پکا تے پکا ایمان سی کہ مدینے دے تاجدار بیٹھے تے مدینے پاک وچ نے، پر پیارے محمد کریم اپنے غلاماں نوں جانتے نے کون میرا غلام جنت دے کس مقام تے۔ سبحان اللہ۔
جب حضور علیہ السلام نے کو سوال پتا کیا، حضور پاک علیہ السلام نے یہ نہیں فرمایا کہ بھائی حارثہ دی ماں مینوں کی پتا، جتھے تسی رہندے ہو میں بھی تواڈے کول رہنا، میں تے نہیں جاندا حارثہ نوں تے دفنا دتا گیا، اے تے آخرت دیا باتاں نے، نانا اے گل تے او کرے جنوں پتہ ہی کوئی نہ ہوے کہ اللہ کریم نے تے پوری کائنات وچ چوکھا علم ساڈے پیارے نبی علیہ السلام نوں عطا فرمایا۔ حضور پاک علیہ السلام نے ارشاد فرمایا، مشکات شریف دے وچ بھی حدیث پاک موجود ہے، بخاری شریف دے اندر بھی حدیث پاک موجود ہے، حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے حارثہ دی ماں جڑی اللہ پاک نے جنت بنائی ہے، جنت وچ بڑے اعلیٰ تو اعلیٰ درجے رب نے بنائے نے، تے جنت وچ جو سب تو اعلیٰ درجہ انہوں جنت الفردوس کہتے ہیں کہ اللہ کریم نے تیرے پتر حارثہ تے کرم فرمایا ہے کہ تیرے پتر حارثہ نے اللہ پاک نے جنت الفردوس دے وچ اللہ مرتبہ تے مقام عطا فرمایا۔ وہ کرم تھی، وہ مہربانی ہے اللہ تعالیٰ دی، جو اللہ تعالیٰ نے اپنی راہ دے وچ شہید ہون والے اپنے بندے کہ حضرت حارثہ رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے غزوہ بدر دے اندر اپنی جان اللہ پاک دی راہ وچ قربان کیتی، اللہ پاک نے جنت الفردوس دے وچ انہوں تھاما عطا فرمایا۔ تھوڑی جی فرماؤ توجہ ہوتے، پتہ ہے جنت کتھے ہے پتہ؟ اللہ پاک تانوں بھی مینوں بھی آدھے محبوب دے صدقے مرن تو بعد جنت عطا فرمائے، آمین۔ اج کئی بھرا مرشد چپڑ دے نا، سانو جنت دی لوڑ کوئی نہیں، سانو تو مدینہ ہی چاہیے۔ ہن چونکہ تفصیل دا ٹائم کوئی ایویں شعر نہیں پڑھنا چاہیے، بالکل غلط ہے۔ میرے کریم نبی علیہ السلام کا حکم ہے، حضور پاک فرماتے ہیں اللہ پاک کی بارگاہ جو جنت واسطے سوال کریا کرو تو جدو بھی دعا کرو این دعا کرو، یا اللہ مینوں جنت الفردوس سے جگہ عطا فرما۔ ہن بیان کوئی نہیں، میں کیڑی گل دسا کیڑی چھٹا دیہڑے قیامت دے بیت اللہ شریف میں جنت جائے گا، اور صرف بیت اللہ شریف نہیں پوری کائنات دیاں تمام مسیتاں جنت جاون گیاں۔ اور اگلی بات، میرے تے تواڈے پیارے نبی علیہ السلام دا روزہ پاک ہی جنت جائے گا، تے صرف حضور دا روزہ پاک نہیں تمام انبیاء علیہ السلام دیاں قبراں جنت جاون گیاں۔ تے جد مدینے والا بھی جنت تشریف لے کے جائے گا کہ مدینے والے دا روزہ بھی جنت چلا جائے گا۔ جڑے آدھے سانو جنت دی لوڑ ہی کوئی نہیں، ایتھے کی کر سکدا؟ سمجھ آئی کوئی نہیں؟ چلو کوئی سمجھ آئی تو اللہ سمجھ عطا فرماوے۔ توجہ میرے وال، جنت جو اللہ کریم نے بنائی ہے، عند سدرۃ المنتہا، عندہا جنت الماوا، جنت سدرۃ المنتہا دے کول، تے سدرۃ المنتہا ستاں آسماناں تو اوتا، تے ستاں آسماناں تو جڑی اوتا ہے جنت، حضور پاک علیہ السلام بیان فرما رہے ہیں کہ اس جنت وچ جڑا سب تو اونچا درجہ ہے جنوں جنت الفردوس کہندے نے، اللہ کریم نے تیرے پتر حارثہ نوں جنت الفردوس میں جگہ عطا فرمائی ہے۔ یارا توجہ تے کر، پیارے محمد کریم علیہ السلام بیٹھے مدینے پاک اس درجے تے جلوہ فرمانے کہ ستاں آسماناں تو اوپر جنت، تے جنت وچ سب تو اونچا درجہ جنت الفردوس، جیڑا نبی مدینے بیٹھ کے اے ستاں آسماناں تو اوپر جنت بھی ویکھ کے تے جنت وچ حارثہ غلام نوں بھی ویکھ کے او مدینے دے تاجدار مدینے اپنی قبر اطہر وچ جلوہ فرما کے رب دی دتی طاقت دے نال غلاماں والی اپن دیکھ سکدے ہو۔ سبحان اللہ۔ جو تھوڑی جی اور فرماؤ توجہ، صحیح بخاری شریف اور صحیح بخاری شریف کی بہت خوبصورت پیاری شرح تفہیم البخاری، شرح صحیح بخاری دی 6ویں جلد کے اندر بڑی تفصیل دے نال بات بیان کی گئی ہے کہ نبی پاک علیہ السلام نے 8 ہجری دے اندر اپنے ایک غلاماں دا لشکر بھیجا جہاد واسطے شام دے ملک وچ۔ 3000 دے حضور دے غلام نے 3000 دا لشکر حضور پاک نے جہاد وچ گلیا شام دے ملک، تے شام دے ملک دا ایک مقام ہے موتا دا مقام، اوتھے عیسائیاں دے نال جنگ ہوئی۔ اے 3000 حضور دے یار صاحب نے انہاں دے مقابلے واسطے لاکھ غیر مسلم آئے سن، ایک پاسے لاکھ غیر مسلم، ایک پاسے 3000 حضور دے غلام نے، تے اے جڑا 3000 دا لشکر ہے نا، اے دا سپہ سالار نبی پاک علیہ السلام نے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ نے بنایا سی، تے نال ہی فرمایا جدوں زید شہید ہو جاوے تے تواڈے لشکر دا سپہ سالار جعفر بن ابی طالب ہوے گا، جعفر بن ابی طالب شہید ہو جاوے تواڈے لشکر دا سپہ سالار عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ سپہ سالار ہوے گا۔ اگر اے بھی شہید ہو جاوے مڑ جنوں تہاڈا دل کرے آندا سپہ سالار بنا لوے، بڑے موتا دے مقام تے تاں ہی اینوں کہندے نے جنگ موتا۔ اے شام دے ملک دے اندر ایک جگہ ہے جدا نام ہے موتا، اوتھے جنگ لڑی گئی، مسلمان صرف 3000 تے کافر لاکھ یا لاکھ نالوں بھی زیادہ نے، پر کرم اللہ سونے دا ہویا اے 3000 مسلماناں نوں اللہ پاک
کافراں دے مقابلے فتح عطا فرما دے حضور علیہ السلام دے اے 3000 غلام اے شام دے ملک موتا دے مقام تے غیر مسلمان دے نال جہاد کر رہے نے تے جہاد اے ملک شام دے وچ ہو رہی ہے میرے تے تواڈے پیارے نبی علیہ السلام مدینے پاک جلوہ فرمانے تے سرکار مدینے بیٹھ کے اے جنگ موتا دی ساری کاروائی بیٹھ کے ویکھے بھی جا رہے ہیں یار صاحب دے سامنے بیان بھی کروا رہے ہیں حضور علیہ السلام مدینے پاک تشریف فرمانے تے یار صاحب جڑے مدینے پاک حاضر خدمت ہے حضور انہاں دے اندر جلوہ فرمانے تے سرکار تشریف فرمانے اچانک حضور دی اکھاں میں آنسو آ گئے سرکار رو رہے نے حضور پاک علیہ السلام دے چہرے تے گاڑی اے غمگینی والے آثار نظر آ رہے نے تے حضور پاک علیہ السلام دیاں اکھاں میں آنسو تے حضور بیان فرما رہے نے کہ میرے غلاموں جڑا موتا دے مقام تے میرے غلاماں دا لشکر جہاد کردا پیا انہاں دا سپاہ سالار حضرت زید بن حارثہ شہید ہو گیا رضی اللہ تعالیٰ عنہ ہن جھنڈا پکڑ لیا جعفر بن ابی طالب نے تو کچھ دیر کے بعد میرے مدنی کریم علیہ السلام نے فرمایا کہ میرا جعفر بھی شہید ہو گیا تو جھنڈا پکڑ لیا عبداللہ بن رواحہ نے تو پھر حضور پاک نے فرمایا کہ عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی شہید ہو گیا اے میرے تینوں غلام ہی شہید ہو گئے نالے حضور رو رہے نے اکھاں میں آنسو بہا رہے نے مدینے بیٹھ کے اے شام تے ملک وچ ہون والی اے جنگ دی ساری کیفیت حضور دیکھ کے اپنے یار صاحب کے سامنے بیان فرما رہے نے فرمایا زید بھی شہید ہو گیا جعفر بھی شہید ہو گیا عبداللہ بھی شہید ہو گیا ہن مسلمانوں دا سپاہ سالار بن گیا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ حضرت خالد بن ولید نے جھنڈا پکڑ لیا اے خالد بن ولید سپاہ سالار بن گیا تے جنگ بڑی زوراں وچ ہے میرے کریم نبی علیہ السلام مدینے بیٹھ کے اللہ پاک دی بارگاہ چ دعا کردے نے یا اللہ اے خالد تیریاں تلواراں وچوں ایک تلوار ہے یا اللہ کریم تو اینو کامیابی عطا فرما ادھر مدینے بیٹھ کے میرے تے تواڈے پیارے نبی علیہ السلام نے اے فتح دی دعا کیتی ہے اللہ کریم نے اے پیارے مدنی کریم علیہ السلام دی دعا دی برکت اے تھوڑے جے مسلماناں نوں کئی ہزار یعنی لاکھ کافراں دے مقابلے وچ کامیابی عطا سبحان اللہ تے مسلمان جنگ جیت گئے اور یہ جڑے حضرت خالد بن ولید نے نا جنہاں دا لقب ہے سیف اللہ یعنی اللہ دی تلوار ہے یہ حضور نے مدینے میں کہ فرمایا سی کہ خالد اللہ دی تلواراں وچ ایک تلوار ہے اودے دا آپ دا لقب سیف اللہ بن گیا ہن جیڑی بات میں اگلی عرض کرنا چاہنا کہ جڑے حضرت جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ جنگ موتا وچ ہویا نا شہید انہاں دے دونوں بازو کافراں نے شہید کر دتے دونوں بازو جسم دے نالوں جدا کر دیتے کہ حضور پاک علیہ السلام نے خود ارشاد فرمایا صحیح بخاری شریف تفہیم البخاری شرح صحیح بخاری اور دیگر حدیث پاک جہاں کئی کتابوں میں روایت موجود ہے میرے تے تواڈے پیارے نبی علیہ السلام نے فرمایا کہ میرا جعفر اے پیارے علی پاک دے بڑے بھائی نے حضور فرماندے نے میرا جعفر جو جنگ موتا وچ شہید ہویا او دے دونوں بازو کٹے گئے اللہ پاک نے میرے جعفر نوں انہاں بازواں دی جگہ تے دوئیں جنت وچ پارا عطا فرمائے تے میں محمد نے آپ ویکھا او جڑے رب العالمین نے میرے جعفر نوں جنت وچ دوئیں پارا عطا فرمائے نے نا انہاں پراں دے نال میرا جعفر جنت وچ فرشتیاں دے نال اڑایا سبحان اللہ یہ حدیث پاک پیارے نبی علیہ السلام کی خوبصورت پیاری حضور پاک نے فرمایا جعفر جنت جھوٹا پھردا میں محمد نے آپ ویکھا ہے جعفر جنت جھوٹا پھردا ہے دوئیں پر اللہ پاک نے جعفر نو عطا فرمائے نے یار توجہ تے کر جیڑا نبی مدینے پاک بہ کے ستاں آسماناں تو اُتاں والی جنت وچ جعفر اُڈے پہ جاندے غلام نو ویکھ کے او سونا مدنی کریم مدینے بہ کے اے غلاماں دے میلاد پاک علی یہ نہیں سمجھ آئی تو بالکل فاتح ڈھونڈتا بھرنا واسطے بالکل سوکھ لفظ بولنا بھئی اے جڑا ہوندا ہے ہوائی جہاز پاکستان جو حاجی صاحبان جاندے ہیں اللہ پاک بار بار حاضری نصیب فرمائے تے لاہور اڈے کراچی اڈے تے پونے گھنٹے دا فرق لگ جاندا ہے اے تقریباً 5 گھنٹیاں جو پاکستان جو جہاز مدینے پاک بڑھا دیتا ہے تقریباً ایو جہاز ہے یہ 5 سال اڈے تے جنت چ لے جا سی بندے میرا خیال ہے تسی سارے ہی اپڑ جا سو جہاز تے بیٹھ جنت چلو جنہاں دے نزدیک اپڑ جا سی وہ آگ تو جب اپڑ جا سی مولوی کو تھوڑکا جانا بھئی یہ جڑا جہاز ہے 5 سال نہیں 5 لاکھ سال اڈے تے جنت تے اپڑ جا سی
کوئی ہوں وہاں تو کرو جا اپڑ جا سی آکھو جا اپڑ جا نہیں اپڑ آکھو جا نہیں اپڑ جا ایک گال تو کرو جا نہیں آئے نہیں بولتے ہیں تو اگلی گال میں بھی نہیں کروں 5 سال 5 لاکھ سالاں جہاز جنت تے اپڑ جا سی نہیں اپڑ دا ہن جیڑا جہاز 5 لاکھ نے 5 کروڑ سال چلے او جنت تھوڑی نہیں اپڑ سکتا جنت بڑی دور ہے تے پاکستان وچ مدینے دا 5 گھنٹے میرا بڑا جہاز اپڑ جاندا ہے ہن توجہ آپے چ کر جتھے لکھاں سال جہاز چلے نہیں اپڑ سکدا تے 5 گھنٹے وچ پاکستان نوں مدینے اپڑ سکدا ہے اے مڑ مدینے پاک دے نیڑے پاکستان ہے یا جنت مدینے دے نیڑے ہے پاکستان نیڑے ہے نا 5 گھنٹے دا سارا سفر ہے تے 5 لاکھ سال بھی چلے جا جنت تے نہیں اپڑ سکدا یار جیڑا پیارا نبی مدینے پاک جلوہ فرما ہو کے جنوں اللہ پاک نے ایڈی پاور عطا فرمائی ہے مدینے بیٹھ کے ایڈی دور والی جنت وچ جعفر نوں بھی ویکھ کے او دے پراں نوں بھی ویکھ کے او دی اڈاری نوں بھی ویکھ کے ایڈی دور والی جنت وچوں جیڑا نبی ویکھ لیندا ہے کہ او دی نسبت پاکستان ڈاٹا ہی مدینے دے قریب ہے او مدینے جلوہ فرماؤ کے آتے غلاماں والی محفل تے سونا نبی ویکھ لیندا سبحان اللہ سمجھ آ گئی تو ٹھیک ہے نہیں تو اللہ پاک آپا سارا نو دین دی سمجھ عطا فرماوے آمین ایک باری نا حضور پاک تشریف فرمایا زیاد نبی میں پڑھا سیرت بڑی خوبصورت کتاب ہے حضور پاک نے نا انج اپنیاں نظرہ پاک کا اوپر اٹھائیاں تو فرمایا وعلیکم السلام ورحمۃ اللہ یار صاحب بڑے حیران ہو کتنی پیارے نبی کی دے سلام دا جواب ارشاد فرمایا حضور فرشتہ نال اٹھا جاندا اے میرے کولوں دی لنگا انہاں مینوں سلام عرض کرتا میں محمد نے جعفر دے سلام دا جواب دیتا اچھا یار صاحب کولے بیٹھے ہے یہ گل انہاں تے کوئی آ کے سونے نبی سان تے نگے کوئی پیارا تانوں جعفر کیویں نگے آ گیا پیارے نبی سان تے جنت نگے کوئی نہیں پیاندی سان تے جعفر دے پر نگے کوئی نہیں پیاندے کسے اعتراض نہیں کیتا کیوں انہاں نوں یہ گل دا پتہ اکھاں رب نے سانوں بھی عطا فرمائیاں نے اکھاں اللہ کریم نے پیارے محمد کریم نوں بھی عطا فرمائیاں نے پر ساڈیاں اکھاں تے پیارے محمد کریم دی اکھاں اکو جیاں نہیں سانوں رب نے ویکھن دی طاقت دتی 5 کلوں تک پر پیارے محمد کریم نوں طاقت اللہ پاک نے دتی ہے پر دتی رب نے طاقت دیتی ہے سونا بیٹھا مدینے 7 آسماناں تو تانی جنت ویکھ کے سونا بیٹھا مدینے پوری کائنات نوں انج ویکھ کے جویں بندہ آدھی تلی تے رائی تے دانا پے سبحان اللہ یہ رب دی دتی طاقت ہے یہ اللہ پاک دے کرم تے مہربانی بہرحال امام الانبیاء سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلاموں جو شہید دا مرتبہ دے مقام ہے جو تو بندہ اللہ پاک دی راہ وچ آدی جان دا نظرانہ پیش کر دیندا ہے کہ پتہ ہی اللہ پاک انہاں نوں مرتبہ تے درجہ کی عطا فرماتا ہے جدوں غزوہ بدر دے اندر حضور دے کئی یار اصحاب شہید ہوئے نا تے بعد وچ کئیاں نے کہنا شروع کر دیتا اے عجیب مسلمان نے جنہاں نے آدیاں جاناں ہمیں بلا وجہ ہی گوا دتیاں اے اسی تے دنیاوی زندگی بڑی مزے نال گزار رہے ہیں وہ مر گئے کہ دنیاوی لذتوں تو محروم ہو گئے اللہ کریم نے گل پسند نہیں آئی رب کائنات نے قرآن پاک دی آیت نازل فرمائی تے ارشاد فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون اللہ کریم نے فرمایا کائنات والو او دنیا والو جڑے لوگ اللہ دی راہ وچ قتل کیتے جاندے نے جنہاں لوکاں نوں رب دی راہ وچ قتل کر دتا جاندا ہے انہاں نوں مردہ نہ کہو بلکہ اوتے زندہ نے چوتھے پارے وچ اللہ کریم نے فرمایا ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون اللہ کریم نے فرمایا جڑے لوگ رب دی راہ وچ قتل کیتے جاندے نے انہاں نوں مردہ گمان بھی نہ کرو اے ذہن وچ ایسی سوچ بھی نہ لیاؤ کہ وہ مردہ نے بلکہ شہداء نے اللہ پاک نے زندگی بھی عطا فرمائی ہے نالے رب سونا نوں رزق بھی عطا فرمایا سبحان اللہ دوسرے پارے وچ اللہ پاک نے فرمایا شہید زندہ نے انہاں نوں مردہ نہ کہو چوتھے پارے وچ اللہ کریم نے فرمایا ایک ہے شہداء نوں مردہ کہنا اس بھی رب نے منع کیتا ہے ایک ہے مردہ آکھے نہ بندہ میں ذہن وچ سوچی رکھے دل وچ گیڑ لیاندی رکھے بھی او تے معاذاللہ مردہ نے جڑا ایسی سوچ بھی سوچے گا او بھی دائرہ اسلام تو خارج ہو جائے گا کافر بے ایمان ہو جائے گا رب فرماندا ہے شہداء زندہ نے اللہ پاک نے انہاں نوں زندگی عطا فرمائی ہے نالے صرف زندگی نہیں بلکہ اللہ فرماتا رب انہاں نوں رزق بھی عطا فرماتا ہے اور پتہ حضور پاک علیہ السلام نے کیسا خوبصورت پیارا بیان ارشاد فرمایا
شرح صحیح مسلم دی 5ویں جلد کی بڑی تفصیل دے نال شیخ الحدیث سے تفسیر حضرت مولانا غلام رسول سعیدی رحمۃ اللہ علیہ آپ نے بیان فرمایا اور کئی کتابوں کے اندر موجود ہے کہ جدو کوئی بھی مومن بندہ اللہ پاک کی راہ وچ آدی جان دا نذرانہ پیش کر دیندا ہے، کوئی بھی بندہ اللہ پاک کی بارگاہ دے وچوں شہادت دا مرتبہ پا لیندا نا، فرشتے اودے جسم دے وچوں جدو روح کڈدے نے جدا کردے نے تے پتہ ہے شہید دی روح نو اللہ پاک رہن واسطے کیڑی جگہ عطا فرماندا ہے۔ جدو شہید دے جسم دے وچوں روح نو جدا کیتا جاندا ہے پھر اللہ پاک کے کرم تے مہربانی فرماندا ہے سبز رنگ دے پرندیاں دے جسم اللہ پاک شہیداں دیاں روحاں نو عطا فرماندا ہے، او سبز رنگ دے پرندیاں دے وچ شہداء دی ارواح نو رکھ دتا جاندا ہے تے پھر او سبز رنگ دے پرندے شہداء دی ارواح نو لے کے اڑدے نے، جتھے چاہن شہداء دیاں روحاں جنت وچ جا کے پھل تے میوے کھاندیاں نے، جتھوں چاہن جنت والیاں نہراں تو شہداء دیاں روحاں پانی پیندیاں نے، زمین و آسمان دے وچ شہداء دیاں روحاں سیراں کردیاں نے تے اللہ دے عرش دے نال خوبصورت تے پیاریاں کندیلاں لٹکیاں نے، پھر جدوں آرام کرنا ہوئے شہیداں دے روحاں رب دے عرش دے کول جا کے آرام کردیاں نے۔ یار تھوڑا مرتبہ ہے کہ اللہ پاک دا ایڈا کرم ہو جائے، وہ بھی تے مرن والے ہی نا جنہاں دی روحاں دوزخ وچ قید کر دتیاں جاندیاں، ایسے بھی تو مرن والے نہیں نا جنہاں دی روحاں نو پورے تو پورے مقام تے قید کر دیتا جاتا، سزاواں ہوندیاں نے، پر شہید کیڈے خوش نصیب لوگ نے جنہاں دی روحاں نو اللہ کریم سبز رنگ دے پرندیاں دے جسم عطا فرماندا ہے۔ تے این سمجھ نہ آوے تو مڑ این سمجھ لگو جویں بندہ ہوائی جہاز وچ بہ رہندا ہے، ہوائی جہاز اندر ہوندی نا بیٹھن واسطے جگہ، ہوائی جہاز وچ بہ رہندا، کدی بندہ مکے شریف اپڑ جاندا، کدی بندہ مدینے پاک اپڑ جاندا، کدی کوئی کتے جا کے سیر کردا، کدی کتے، جویں ہوائی جہاز وچ بندے بہ کے دنیا دی سیر کردے نا، ایویں سبز رنگ دے پرندیاں دے پیٹاں دے وچ اے شہیداں دی روحاں بیٹھ جاندیاں نے، پھر پوری جنت دی بھی سیر کردیاں نے، وہ شہیداں دی روحاں پوری کائنات دی بھی سیر کردیاں نے۔ اللہ پاک دا کرم تے رب دی مہربانی ہے شہداء دے اوپر۔ یہ شہادت رب دی بارگاہ جو ایڈا بڑا مرتبہ تے درجہ تے رتبہ ہے، حضور پاک دے نا ایک صحابی کھجوراں کھاندے پے جنگ دے موقع تے غزوہ احد دے مقام تے عرض کیتی پیارے نبی جے میں شہید ہو گیا تو مینوں مقام کتھے ملے گا، مینوں کتھے ٹھکانہ ملے گا؟ حضور پاک نے فرمایا جب تو شہید ہویا رب سونا تینوں جنت وچ مقام عطا فرمائے گا۔ اے کچھ کھجوراں کھا چکے سن، کچھ کھجوراں انہاں دے کول آئیاں باقی، تے جب حضور نے فرمایا نا تیرے شہید ہون تو بعد اللہ پاک تینوں جنت وچ پیاری تے سونی تھاں عطا فرمائے گا، انہاں کھجوراں بھی نہیں کھادیاں اوتھے ہی رکھ دتیاں۔ عرض کیتی پیارے نبی جے شہید ہون تو بعد مینوں مرتبہ تے مقام جنت وچ ملنا ہے پھر میں نہ کھجوراں نو کھا کے کی کراں گا، میں تے جلدی جا کے میدان جہاد وچ اللہ پاک دی بارگاہ وچوں شہادت دا مرتبہ حاصل کر کے رب دی جنت پہنچنا چاہتا ہوں۔ اوتھے ہی کھجوراں رکھیاں تے دوڑ کے گئے میدان جہاد وچ لڑدیاں جان قربان کیتی، حضور پاک دے فرمان دے مطابق جنت تے چڑھ گئے۔ اللہ پاک شہداء نو مرتبہ تے مقام عطا فرماندا ہے۔ اللہ پاک ساڈے پیارے شہید بھائی فوجی زہرا صاحب رحمۃ اللہ علیہ اللہ کریم انہاں دے درجات بلند فرمائے، اور جتنے انہاں دے بہن بھائی نے، دیگر گھر والے نے، ماں باپ نے، جو بھی دوست احباب نے، اللہ پاک سب کو صبر جمیل عطا فرمائے۔ ٹائم میرا ہویا کھڑا ہوتا ہے، دیکھ لو حدیث پاک تانوں قربانی دے حوالے نال سنا دیاں۔ میرے تے تواڈے پیارے نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا قربانی والے دیہاڑے 10 ذی الحج 11 12 یہ قربانی والے ایام نے، حضور پاک علیہ السلام نے فرمایا سب تو زیادہ پسندیدہ پیسہ رب دی بارگاہ چ ہوئے جڑا قربانی کرن دے خرچ کیتا جاوے۔ پھر حضور پاک علیہ السلام نے فرمایا کہ قربانی والے دیہاڑے اللہ پاک دی بارگاہ وچ سب تو زیادہ پسندیدہ عمل، اور بھی نیک کام کرو فائدہ ہے ثواب ہے نیکی عید والے دنوں دے اندر، پر حضور پاک علیہ السلام نے فرمایا قربانی والے دنوں دے وچ اللہ پاک دی بارگاہ وچ جو سب تو زیادہ پسندیدہ عمل ہے نا وہ اے عمل ہے کہ بندہ اللہ پاک دی رضا واسطے جانور ذبح کرے، بندہ قربانی کرے۔ اور تفسیر کی بیان اور قرآن دی نامی جلد میں حدیث پاک پڑھی ہے تے بڑی خوبصورت پیاری بات اگلی جو حضور پاک علیہ السلام نے بیان فرمائی کہ قربانی والے دنوں وچ سب تو زیادہ پسندیدہ عمل ہے قربانی کرنا، کہ حضور فرماتے ہیں ایک اس عمل تو بھی زیادہ پسندیدہ عمل ہے جو قربانی والے عمل نالوں بھی رب دی بارگاہ وچ زیادہ پسندیدہ عمل ہے۔ پیارے نبیوں کیڑا عمل ہے؟ حضور پاک علیہ السلام نے فرمایا
قربانی والے دنوں میں سب تو زیادہ پسندیدہ عمل رب دی بارگاہ چ قربانی کرنا تے اس تو بھی زیادہ پسندیدہ عمل قربانی والے دنوں میں کرنا یہ ہے کہ بندہ دو لڑے ہوئے بندہ کے درمیان سلو کرا پتہ نہیں تو سمجھ آئیے کوئی سبحان اللہ فٹ زمین دے پیچھے لڑ لڑ کے کئی باری بندے مار چھڑنے ہیں کا تو لڑے پریٹے ہو کے لڑ لڑ کے پتہ نہیں کی دا کی کر چھڑنا ہے تے کئی چنگے بھلے بندے تے سیانے تانے مینے بندے انہاں نے ایک نو دوے دے نال رلن کوئی نہیں دینا کوئی برادریاں وچ لڑائیاں پواوے کوئی بہنا براواں وچ لڑائیاں کوئی اواڈیاں گواڈیاں نو لڑاون کراندا ہے جیڑا لڑاندا اے تے بھی گھاٹے جگہ بھی گھاٹے میرے کریم نبی علیہ السلام نے فرمایا تفسیر ضیاء القرآن جلد نمبر 4 سیدنا حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ ایک دن حضور پاک نے فرمایا اے ابو درداء کیا میں تینوں ایسا عمل نہ دسا جدا درجہ روزے تو بھی اونچا ہوئے ابو درداء ایو جی عمل نہ دسا جدا درجہ نماز تو بھی اونچا ہوئے ابو درداء ایسا عمل نہ دسا جدا درجہ صدقے تو بھی اونچا ہوئے جی پیارے نبی ضرور ارشاد فرماؤ حضور پاک علیہ السلام نے ارشاد فرمایا ابو درداء پھر سن او عمل جدا درجہ روزے تو بھی اونچا او عمل جدا درجہ نماز تو بھی اونچا او عمل جدا درجہ صدقے تو بھی اونچا تو اے عمل ہے کہ دو لڑے ہوئے بندہ دے درمیان سلو جھگڑا آج کل کئی ٹکر دین بندے سلو گھٹ کراون والے ٹکر دین تے لڑائیاں پواون والے گھنے ٹکر دین اللہ پاک سانو ہدایت عطا فرمائے اللہ پاک سانو پریشانیاں تو محفوظ فرماوے اور جتنیاں بھی مسلمانوں دی آپس وچ لڑائیاں اللہ پاک دور فرماوے اللہ کریم سارا نوں اتفاق عطا فرماوے تے لڑیاں ہویاں دے درمیان سلو کراونا عطا فرماوے کوئی برادری میں اللہ پاک عزت دے نا کہ بندہ کوشش کرے لڑاوے نا بندہ سلو کرے ساڈی بھی برادری ہے کہ اسی اوپر ڈگنے ہیں مولوی ساڈے بھی بہنا میرا نو کئی لوگوں نے تو پتہ نہیں سمجھا مولوی گھر کئی بلا ہوندے اسی کچھ کو نہیں شناختی کارڈ میرے کو چ پاکستانی ہم میرے بھی ماں باپ ہیں بہنا میرا رشتہ دار ہیں ساڈیاں بھی برادریاں رشتے ہوندے بیٹا بھی ہے بیٹیاں میرا الحمدللہ کہ تواڈے طرح ہی اسی بندے ہوندے ہیں تے اسی بھی برادری نال رلنا ملنا ہوندا ہے تسی کدھر آمنا جامنا ہوئے کچھ کبھی سانو بھی آمنا جامنا پڑتا ہے اس واسطے کوشش کیتی کرو کہ لوڑے رکھتے تو سارا دن آ رہے ہیں کوشش کیتی بندہ ختم کرے بندہ مٹاون کی کوشش کرتا رہے اللہ پاک بڑا اجر عطا فرمائے رب سونا بڑیاں نیکیاں عطا فرماتا ہے ایک حدیث پاک ہوئی سنو بھرا گلم غلام مستر تیاری کر پئی مینوں پچھلا روڑا ایسا اور میں کراں کی حضور پاک علیہ السلام تو کرو نا ایک حضور دے غلام پوچھا پیارے نبی تسی بار بار حکم کر میں قربانی کرو کہ سونے نبی میرے کو تو ایک ہے بکری توجہ کرو حدیث پاک کا سننا تے بس میرے کو ایک بکری تو میری آدھی نہیں ہے مینوں کسے دتی ہے میاں تیرے نکے نکے بال ہیں دو دہی کو نہیں آپ دودھ دیندی بکری چل دودھ پیتی رکھیا پیارے نبی وہ بکری میرے کو کسے دی تو دست مینوں نے دتی ہے ہن نہ میرے کو اور جانور ہے تے نہ پیسے بھی اور لے لواں ہن میں اس دی قربانی کراں چاہ حضور پاک کو پوچھا تے حضور پاک علیہ السلام نے فرمایا نہیں بھی تو دی قربانی نہیں کرنی بھی وہ تے تیرا جانور ہے ہی نہیں پیارے نبی موڑ میں کی کراں پتہ حضور پاک نے کی فرمایا تو ایویں کر بھائی جدوں آوے نا قربانی والا دن عید دی نماز لمی پڑھ تے عید دی نماز پڑھ تے جس لوگ کرن قربانی تو ایویں کری سیر والے وال کترا لوی یا منڈا دوی مچھے نکیاں کرا لوی خاطی کرا لوی تے ناک تو تھلے والے والاں دی صفائی چ کری تے نو الہ لوی تینوں رب قربانی دا ثواب دے سبحان اللہ نہیں سمجھ آئی نہیں تو مڑ اللہ تانوں سمجھاوے آ گئی ہے تو چلو مڑ دعا کر چھڑے حضور پاک نے فرمایا کہ تیرے کول قربانی دی گنجائش کوئی نہیں تے جدوں عید دا چاند دی سے راتی دس پیا چاند اج پیڑی ہے تے جڑا بندہ قربانی نہیں کر سکتا غریب ہے روتا نہ مارے واقعی غریب ہوے کئی بندے مڑ تین دیواری آ تے گھنے غریب بن جاندے ہیں نا موبائل 30,000 دے لے لیندے عام چور چکر بھی 25,000 دے لئی پھر دیندے تے قربانی دیواری نہیں غریب ہے ائی روتا نہ ہوے صحیح غریب ہوے او جدوں عید دا چن نگی آوے نہ وال کترواوے نہ خط کراوے نہ نو لاوے نہ زیرے نہ والاں دی صفائی کرے عید والے دیہڑے عید دی نماز پڑھ کے اے ساری حجامت کرا لوے نکی وڈی تے نو الہ لوے ثواب قربانی دا سبحان اللہ تو پیچھے روڑے نہ پوا بھی مسئلہ کیا سی تو اور میں سنا مولوی پتہ نہیں غلط کر گیا یا اور کر گیا میں وہ بھی چلو نال لگوا سنا ہی دینا حضور پاک دا یہ بھی حکم ہے جس بندے دے قربانی کرن دا ارادہ ہوے جدوں عید دا چن نگی آوے کہ اس تو بعد نہ خط کراوے نہ والاں دی صفائی کراوے نہ نو لاوے دا دیہڑے ایویں ہی لگاوے
عید دی نماز پڑھتے قربانی کرتے کھادی کرا لوے زیرے نال والاں دی صفائی چ کرے نہ لا لوے اے سرکار دا حکم ہے استحبابی یعنی مستحب عمل ہے جیڑا ایویں کر لوے اونوں ثواب کی سی قربانی دا آدھا ثواب ہے سمجھ دا آدھا ثواب پر جیڑا نہ کرے لڑو دے نال ہی نہ پڑے مڑ کسے نہ عوام تے بیٹھا وے کیا بکی نہ پے جائے اے فرض واجب نہیں ہے مستحب عمل ہے کران گے ثواب ہے نہ کران گے تے گناہ کوئی نہیں امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں بھئی حضور پاک نے نا قربانی والے داڑے دمبا منگایا تے دمبا منگا تو حضور پاک نے کیتا ذبح تے ذبح کر کے رب دی بارگاہ کیتی تو یا اللہ پاک دمبا دئی کو پر اے دمبا میری طرف ہی قبول فرما لے میری آل دی طرف ہی قبول فرما لے تے جو حضور نے دعا کی تو دا مفہوم کہ یا اللہ کریم قیامت تک آون والے میرے جڑے غریب امتی ہیں جنہاں دا دل تک کرسی قربانی کریے پر انہاں کول قربانی دی طاقت کوئی نہیں ہونی یا اللہ میرے سارے غریب امتاں دی طرف قبول سبحان اللہ یہ دمبا ایک بندے دی طرف ہوندی قربانی پر سونے دی رب دی بارگاہ شان ہے سونا ایک دمبا کرے آپ دی طرف بھی قبول آپ دی آل دی طرف بھی قبول قیامت تک آون والے سارے غریب غلاماں دی طرف بھی قبول سبحان اللہ